يعني یا علی تجھے نو سہری جو خدا کہتے ہیں اپنے عقیدہ کے مطابق وہ بجا کہتے ہیں فرق اتنا ہی رہا کہ وہ حد سے بڑی آگے مگر ہم بھی تجھے دست خدا کہتے ہیں کعبہ کی اکیلے پہ بچھڑے مل پاگل خواجہ صاحب دے میلے سونا میرا خواجہ ولی دا راجہ ہسے تیرا چشتی اشعار سنیا آیا میرے مرشد حضرت سید فیض رسول شاہ صاحب لدھیان شریف جو میرا پیر خانہ ہے انہاں دی شان چ شعر پھلاں دا سہرا اے جے مینوں رنگ لایا اے او دا لٹن چڑیرا اے شالا جی